اب میں حمد و نعت کے لیے دعوت دیتا ہوں اپنے پیارے بھائی حافظ ابو بکر صاحب کو کہ وہ آئیں اور حمد و نعت پیش فرمائے۔ حافظ ابو بکر صاحب۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ مومنا توحید والا مسئلہ پکا، ایک کولو منگ سار ایک نو جکا۔ مومنا توحید والا مسئلہ پکا، ایک کولو منگ سار ایک نو جکا۔ ایک کولو منگ سار ایک نو جکا۔ کون کہہ کے مولا کائنات نو بنایا اے، کون کہہ کے مولا کائنات نو بنایا اے، تھم دے بغیر آسمان نو ٹکایا اے، تھم دے بغیر آسمان نو ٹکایا اے۔ پانی اتے دیتا اے زمین نو ٹکا، پانی اتے دیتا اے زمین نو ٹکا۔ ایک کولو منگ سار ایک نو جکا۔ مومنا توحید والا مسئلہ پکا، ایک کولو منگ سار ایک نو جکا۔ ادھر میرے وال تکو، جیڑا خار ویل خار کسے دے قریبے، جیڑا خار ویل خار کسے دے قریبے، اسے دا سوالی خار امیر تے غریبے، اسے دا سوالی خر امیر تے غریب۔ ماشاءاللہ عابد بھائی توڑی محبت ہے، اللہ محبت قبول فرمائے۔ لگ دائے عابد بھائی نو گال سمجھ آ رہی ہے، تو نو ککھ نہیں سمجھ آ رہے۔ ادھر میرے والے تکو، وہ جیڑا خر ویل خر کسے دے قریب، اسے دا سوالی خر امیر تے غریب، اسے دا سوالی خر امیر تے غریب۔ اللہ باجو کوئی نہیں جے سن دا صدا، اللہ باجو کوئی نہیں جے سن دا صدا۔ ایک کولو منگ سار ایک نو جکا۔ ادھر میرے وال تکو نا، میں توحید دا پیغام دے رہی ہوں، اس خمد دا آخری جملہ پڑھن لگا۔ ادھر تک آجے، وہ اوکھے ویلے نبیاں نے جس نو پکاریا، اوکھے ویلے نبیاں نے جس نو پکاریا، ڈبے ہوئے بیڑیاں نو خود اللہ تاریا، ڈبے ہوئے بیڑیاں نو خود اللہ تاریا۔ رب دے قرآن یوتے نظر جمع، رب دے قرآن یوتے نظر جمع۔ ایک کولو منگ سار ایک نو جکا۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ماشاءاللہ تسی دیکھ رہے ہو سٹیج دی زینت خطیب پاکستان حضرت مولانا برادر مزیزم حافظ انعام الحق فاروقی صاحب حافظہ اللہ تعالی، اور ساڑھے فیصل آباد دی جند اور جان حضرت مولانا حنیف عاجز صاحب حافظہ اللہ تعالی۔ دعا فرماؤ اللہ تعالی علماء دی حفاظت فرمائے۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم میں پڑھنا چاہنا، تسی پیار کرو ایک بار آکھو سبحان اللہ۔ میرے آقا دیاں صفتاں پیا کر دا زمانہ اے، سب سوہنیاں تو سونا حسنین دا نانا اے۔ میرے آقا دیاں صفتاں پیا کر دا زمانہ اے، رب قسم اٹھائیاں نے، رب قسم اٹھائیاں نے، وچ قرآن دے آیاں نے، رب قسم اٹھائیاں نے، وچ قرآن دے آیاں نے۔ کی چہرہ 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 میرے مدنی دا، جی میں حسن خزانہ اے۔ میرے آقا دیاں صفتاں حضرت مولانا خلیفہ عاجز صاحب۔ ہن میں جڑا جملہ پڑھن لگا ماں، اگر کوئی بندہ جن حج تک بھی سبحان اللہ نہیں آکی، میں جڑا جملہ پڑھن لگا، جڑا بندہ سبحان اللہ نہیں پڑھے گا انہوں میں اپنی طرفوں انعام دے کے جاواں گا۔ ایڈا پیارا جملہ پڑھن لگا۔ ادھر میرے والے تک آجے، وہ کیوں آنکھاں میں چن ورگا، کیوں آنکھاں میں چن ورگا، جگ جان
دا سارا اے میرے کملی کملی میرے کملی کملی میرے کملی والے دا اے چن بھی دیوانہ اے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے اوے ابو بکر عمر دی کی شان سناواں تینوں اوے ابو بکر عمر دی کی شان سناواں تینوں آقا دیاں قدماں وچ اوے مدنی دیاں قدماں وچ دوواں دا ٹھکانہ اے کدے خواب دے وچ شہر مدینے دے اوے کدے خواب دے وچ شہر مدینے دے بازار نظر آ جاون اوے کدے خواب دے وچ شہر مدینے دے بازار نظر آ جاون ابو بکر عمر عثمان و علی چارے یار نظر آ جاون کربل دے سچے قافلے دے سالار نظر آ جاون سانو ساریاں نو آنکھ کھولن تو پہلا سرکار نظر آ جاون مولا کرم کما بیت اللہ وکات مدینہ پھرا امیراں دی گل نہ غریباں دی گل ہے امیراں دی گل نہ غریباں دی گل ہے مدینے نو جانا نصیباں دی گل ہے مدینے نو جانا نصیباں دی گل ہے مولا کرم کما بیت اللہ وکات مدینہ پھرا مول لگنا نہیں تیرا اللہ مول لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینو زمزم پلا اللہ مولا کرم کما مولا کرم کما مولا کرم کما بیت اللہ وکات مدینہ پھرا مول لگنا نہیں تیرا اللہ مول لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینو زمزم پلا بن کے حرام میں حرم نو جاواں بن کے حرام میں حرم نو جاواں بیت اللہ دے چکر لاواں کرا رج کے طواف کرا رج کے طواف کرا رج کے طواف پڑا کعبے دا غلاف مینوں معافی عطا مولا کرم کما مولا کرم کما بیت اللہ وکات مدینہ پھرا اس کلام دا آخر جملہ بڑا پیار والا پڑھنا چاہنا پھر میں ویکھاں شہر مدینہ پھر میں ویکھاں شہر مدینہ جس وچ لیٹیا نبی نگینا جس وچ لیٹیا نبی نگینا میرے لکھاں سلام اس آقا دے نام میرے لکھاں سلام اس آقا دے نام نہیں کوئی جی دی شان دا مولا کرم کما مولا کرم کما بیت اللہ وکات مدینہ پھرا نعرہ تکبیر نعرہ تکبیر دو جملے شان صحابہ تے گل مکان لگا ہن ایک واری آکھو نعرہ تکبیر شان صحابہ شان صحابہ بے فیض انسان دا کی فائدہ ناقص امام دا کی فائدہ اور جڑی ذکر صحابہ چ چپ روے اس چول زبان دا کی فائدہ شان صحابہ بڑا اچا مقام صحابہ دا میں خانو کر غلام تسی کہنا صحابہ صحابہ کی کہنا بڑا اچا مقام صحابہ دا میں خانو کر غلام
سخابادا میں خانوں کر غلام سخابادا میں خانوں کر غلام سخابادا ابو بکر و عمر آقا دے سسر ابو بکر و عمر آقا دے سسر ویخ اج وی نالن روز اندر ویخ اج وی نالن روز اندر او جنت چ قیام صحابہ دا او جنت چ قیام صحابہ دا میں خانوں کر غلام صحابہ دا میں خانوں کر غلام صحابہ دا ان جاندیاں جاندیاں ہماری تسی صحابہ دا ورد ضرور کرنا ہے بڑا پیار والا جملہ پڑھن لگا پاویں پاگل کبو دیوانہ کبو پاویں پاگل کبو دیوانہ کبو پاویں پاگل کبو دیوانہ کبو ساڈے دلاں نو چیر کے ویکھ لو ساڈے دلاں نو چیر کے ویکھ لو لکھیا خوسی نام صحابہ دا لکھیا خوسی نام مسجد گونج جائے لکھیا خوسی نام لکھیا خوسی نام صحابہ دا میں خانوں کر غلام صحابہ دا میں خانوں کر غلام صحابہ دا صدیقی اکبر جدل نبی دا دکھایا خوبے ثبوت دے وہ صدق دا پیسہ جزات اپنی تھے لایا خوبے ثبوت دے وہ رفیق کے خجرب دا او ای دشمن عقل تو گل لے منا نہیں سکدا جو آقا تو گر لٹاوے امال دا خرادہ کھا نہیں سکدا زمانے سے ابھی تک اس کی سلطانی نکھی جاتی اسی باعث ملنگوں کی پریشانی نکھی جاتی عمر کے دشمنوں کا انجام دیکھ لو لوگوں وہ مرتے ہیں تو ان کی شکل پہچانی نہیں جاتی السلام ماشاءاللہ حمد و نعت پیش کر رہے تھے پیارے بھائی حافظ ابو بکر صاحب